پہلے کچھ دن تک ایہہ چلدا رہیا کہ جی بجٹ آن والا اے، بجٹ آن والا اے۔ بجٹ آ گیا، ٹھیک اے، بڑا شور مچیا بجٹ دا۔ ہن اصل گل تے آنے آں۔ فیر کہندے آ کہ جی ساڈے بارے چ گل بہت کردے آ، اسیں تاں عوام نوں اینا ریلیف دینے آں۔ ٹھیک اے، کی عوام نوں کوئی ریلیف ملیا؟ کی عام آدمی زندگی دے وچ کوئی سکون آیا؟ آیا تاں دس دیو مینوں۔ کوئی نہیں آیا۔ اور سچی گل تاں ایہہ اے کہ پہلے جیہڑا نا اوہ مینوں تسیں ایہہ چیز دسو، مینوں بجٹ دے وچ جیہڑی سمجھ نہیں آئی اے کہ ایہہ جو ٹی وی چینلز دے اتے بہہ کے وڈے وڈے الفاظ بولن والے جیہڑے صاحب ہیگے نیں ساڈے بہت سارے، million, trillion, super tax, ودہولڈنگ ٹیکس، کی ایہہ سارا کچھ تہاڈے سر توں اتوں تاں نہیں لنگھیا؟ ایہہ جیہڑے تسیں ٹی وی چ سندے رہے آ، لنگھیا ہی ہونا ہے نا کہ ہم نے یہ کر دیا ہے، سیلز ٹیکس اتنا ہوگا، جی ڈی پی اتنا ہوگا، فلانا اتنا ہوگا۔ اوہ غریب نوں ایہناں سارے اعداد و شمار نال کی لینا دینا؟ اینے بھارے بھارے منہ بھر کے جیہڑے الفاظ بولدے آ، ایہناں نال کی لینا دینا؟ اوہی گل اے، غریب نوں صرف روٹی چاہیدی اے کہ اوہ ملے گی کہ نہیں ملے گی۔ لیکن حکومت نے اس وار وی کی کیتا؟ لالی پاپ دتا اے۔ ایسا جادو چلایا کہ بندہ کہندا اے کہ ہیں اینے کاریگر، سارے چکرا کے رہ گئے نیں۔ میں تہانوں آسان کر کے سمجھانی آں۔ اچھا، ایہہ جیہڑا جنرل سیلز ٹیکس اے، یعنی جی ایس ٹی، ایہہ کی بلا کی ہوندی اے ویسے؟ ایہہ ہوندا کی اے؟ ایہہ عام آدمی نوں کداں ماردا اے؟ بلکہ مرن وی نہیں دیندا، ساہ چلدے رکھدا اے اوہدے، مرن نہیں دیندا اوہنوں ویسے۔ جی ایس ٹی دا مطلب اوہ ٹیکس ہیگا اے جو کہ تہاڈے اتے ہر چیز خریددے ہوئے لگدا اے۔ تسیں کوئی وی چیز لینے آ، مثال دے طور تے، مطلب آہ پین ہو گیا اے نا، ایہہ پین وی تسیں جدوں خریدنا اے، ایہنوں استعمال کرنا اے تے ایہدا ٹیکس دینا اے، ایہدے تے جی ایس ٹی لگدی اے، ٹھیک اے؟ ایہہ اوہ ہوندی اے، چاہے تسیں امیر ہیگے آ یا نہیں ہیگے، یا تسیں غریب اے یا نہیں غریب، ایہہ ساریاں دے اتے لگنا اے۔ اور اس واری اس جی ایس ٹی دے نفاذ دے وچ ایہہ جیہڑا نا اوہ عام استعمال دیاں تقریباً 36 چیزاں ہیگیاں نیں جیہڑیاں اوہ مہنگیاں ہوئیاں نیں۔ ہن لسٹ سن لو تے کتے آسے پاسے وجنا نہ کسے چیز دے وچ، لسٹ وی سن لو۔ ساریاں ضرورت دیاں چیزاں نیں، اوہ وی تسیں سن کے گھم گھم جاؤ گے۔ ددھ ہو گیا، آہ جیہڑیاں ددھ نال بنیاں ہوئیاں چیزاں ہوندیاں اوہ ہو گئیاں، جیویں کہ مٹھیائیاں ہو گئیاں، ایہہ وی مہنگیاں ہو گئیاں نیں۔ آہ جیہڑے جیم ہوندے نیں، جیلیز ہوندیاں نیں، کیچپ، مصالحہ جات، ایہہ سارا کچھ ہن تہاڈی پہنچ توں کتے دور جا چکیا اے۔ اور خوردنی تیل اور گھی دیاں قیمتاں جیہڑیاں ہیگیاں نیں، اوہ وی، اوہنوں وی پر لگ گیا۔ کراکری، شیمپو، ہیئر آئل، ساریاں دے اتے ٹیکس لا دتا اے۔ جتیاں ہو گئیاں، پرفیومز ہو گئے، باڈی سپریز ہو گئے یا بیکری آئٹم ہو گئیاں، اور پلاسٹک دیاں چیزاں ہو گئیاں، سینیٹری آئٹم ہو گئے، باتھ روم جیہڑیاں چیزاں لگدیاں نیں اوہ ہو گئیاں، ٹھیک اے۔ ایہہ سارے لوازمات جیہڑے نیں، سفری جیہڑے بیگز ہوندے نیں اوہ وی مہنگے ہو گئے اے، کیمرے ہو گئے، کچن ہو گئے، ہر چیز، زرعی ادویات، جرائم کش مصنوعات، ایہہ سارا کچھ ایہدی لپیٹ دے وچ اے۔ ہن سب توں وڈی گل سن لو، حد تاں ایتھے ہو گئی اے کہ ڈیجیٹل اور سوشل میڈیا دے اتے وی 5% ٹیکس لا دتا اے۔ ٹھیک اے، آخر جیہڑا ای سگریٹ جیہڑی ہوندی اے، ٹھیک اے، ایہدے اتے وی لایا اے۔ لائف انشورنس اور جیہڑی لگژری گڈیاں نیں، اوہ وی مہنگیاں کر دتیاں نیں۔ چلو، ایہہ تاں چنگا ہی کیتا ویسے، مہنگا کر دتا۔ لیکن ایہہ وی کتے نہ کتے منیا نہیں، اک بندہ پیسے جوڑ کے اپنی گڈی دا بندوبست کرے تے پتہ چلے کہ یار، اینے دی گڈی لینی اے، اونا ہی ٹیکس ٹھوکیا پیا اوہدے اتے۔ ٹھیک اے، یعنی مرنا وی اے اور جینا وی اے، دوناں دے تہانوں پیسے دینے پینے آ۔ ایہہ سارا کچھ مہنگا ہو گیا۔ قومی اسمبلی دے وچ اس وقت بجٹ دے اتے جیہڑی جنگ اے نا، اوہ جاری سی اور بحث عروج دے اتے سی۔ اپوزیشن تاں روز ہنگامہ کردی اے، لیکن ہن تاں حکومتی اتحادی پیپلز پارٹی نے وی حکومت نوں رگڑا لا دتا اے۔ اوہناں نے حکومت دے اتے کافی کڑی تنقید کیتی اے اور دوجے پاسے حکومتی اراکین ہیگے نیں جیہڑے کہ تھکدے ہی نہیں ہیگے۔ اوہ اس بجٹ نوں کہندے، کیا ہو گیا؟ سب ٹھیک تو ہے؟ اچھا، ویسے جیہڑے ایہہ کہندے پئے نیں نا کہ سب ٹھیک اے، ایہہ جدوں آپ اگر اپوزیشن چ بیٹھے ہوندے تاں ایہناں نے اوہ اوہ گلاں کرنیاں سی جیہڑیاں اپوزیشن اج دی نہیں کردی پئی۔ ہم مر گئے، ہم لٹ گئے، ہم برباد ہو گئے۔ لیکن ہن کہندے پئے آ، کیا کر دیا یار، کون سا پہاڑ توڑ دیا تمہارے اوپر، سب ٹھیک تو ہے؟ اوہ ایہنوں کہندے پئے جی ملکی تاریخ دا سب توں وڈا کارنامہ سر انجام دے دتا اے۔ حکومت دی معاشی ٹیم دا دعویٰ اوہ وی بڑا عجیب اے۔ اوہ کہندے آ کہ جی ملک دی مجموعی قومی پیداوار یعنی جی ڈی پی دی شرح جیہڑی نمو اے، اوہ گزشتہ 4 برساں دی بلند ترین سطح دے اتے پہنچ گئی اے۔ واہ بھئی واہ، سن کے تاں بڑی خوشی ہوندی اے ویسے دل چ۔ وہ کہندے نا، من میں لڈو پھوٹا، ہاں پھوٹا، دل بڑا خوش ہو جاندا اے۔ لیکن جیہڑا ایہہ اعداد و شمار اے نا، ایہنوں نیڑیوں ویکھیے نا، نیڑیوں، تاں کچھ ہور ہی نظر آندے آ ویسے۔ ایہہ تاں اوہی گل اے کہ اتوں چمک دمک اے، اندروں سارا کچھ ہی کھوکھلا اے۔ ایہہ صرف اور صرف کاغذاں دا جیہڑا ہے نا اوہ، جیہڑے لفظ ہیگے نیں اوہ جیہڑے کاغذ نیں اوہناں نال ڈھڈ بھردے آ۔ حقائق سننا چاہو گے؟ حقائق کی نیں؟ بے روزگاری دی شرح جیہڑی ہے نا اوہ 6.3% توں ودھ کے 7.1% ہو گئی ہے۔ غربت دی شرح جیہڑی ہے اوہ تاں 28.9% تک پہنچ گئی ہے۔ اور ایہہ اسیں نہیں کہندے پئے، یعنی میں خود گھڑ کے نہیں کہندی پئی، ایہہ سرکاری طور تے اعداد و شمار اوہ چیکاں مردے پئے۔ پاکستانی عوام دی حالت ایہہ ہو چکی ہے کہ مہنگائی دے کر کے اوہناں نے 6 سال پہلے دے مقابلے دے وچ بنیادی خوراک گھٹ کر دتی ہے۔ گندم، چاول، دالاں، ددھ، گوشت دا استعمال بہت گھٹ ہو گیا۔ لوکی ڈھڈ بھر کے روٹی وی نہیں کھاندے پئے۔ بچے ددھ نوں ترسدے پئے آ۔ ددھ تاں خیر ایویں کیمیکل جیہا گھول کے بنائی جاندے۔ کی ایہہ، مطلب، کی ایہہ قوم کی ترقی کرے گی؟ کس طرح ودھے گی اگے؟ دنیا دا اصول ہے کہ تعلیم دے وچ سرمایہ کاری ہی جیہڑی ہیگی ہے نا، اوہ ملک نوں بدلدی ہے، لیکن ایتھے تاں حساب کتاب سارا ہی الٹا ہی چلدا پیا۔ گزشتہ مالی سال دے وچ تعلیم دے اتے اخراجات، جیہڑا جی ڈی پی ہے، اوہدا صرف اور صرف 0.8% رہ چکیا ریکارڈ۔ اور ہن رواں مالی سال واسطے ایہہ شرح مزید گھٹ کر دتی گئی ہے۔ ہن ایہہ تقریباً 0.75% ہے، اس سطح دے اتے آ گئی ہے۔ یعنی تعلیم دے اتے کٹ لا دتا ہے۔ صحت دا شعبہ وی حکومتی ترجیحات دے بالکل پچھے ہے۔ صحت دے اتے اخراجات جی ڈی پی دے 1% توں وی گھٹ نیں۔ حقیقت ایہہ ہے کہ رواں مالی سال دے وچ حکومتی ریلیف صرف اور صرف اعلانات تک ہی ہیگا سی۔ زمین دے اتے حقیقی طور دے اتے کجھ وی نظر نہیں آندا پیا۔ بجٹ دی سب توں مضحکہ خیز گل پتہ کیہڑی ہے؟ اوہ اک ایسی گل ہے، اوہ ایسی گل سامنے آئی ہے کہ تسیں آکھو گے ایہہ کی چلدا پیا۔ پوری قوم جیہڑی اوہ اس گل دے اتے حیران اور پریشان ہے۔ حکومت نے غربت دی اک نویں تعریف جیہڑی نا اوہ جاری کر دتی ہے۔ ہن غریب کیہنوں کہندے آ، میں دسدی ہاں، بلکہ میں نہیں، حکومت نے دسیا ہے کہ غربت کی چیز ہے۔ حکومت نے غربت دی اک نویں ڈیفینیشن ایجاد کیتی ہے، اک نواں قانون کڈھیا ہے، اوہ وی سن لو، آ کن کھڑے کر لو۔ اگر تسیں مہینے دا 8400 روپیہ یا اس توں زیادہ کمانے ہے، تاں مبارک ہووے، تسیں غریب غروب کوئی نہیں ہیگے، اپنے آپ نوں غریب نہیں سمجھنا۔ ہن تسیں اس ملک دے امیر ترین لوکاں وچ شامل ہے۔ اتے تسیں ایہہ سمجھ لو، ایہہ تاں غریب نوں مزید لفیڑے مارن دے مترادف ہے ایہہ بیان، ایہہ تعریف بیان کیتی ہے۔ ٹھیک ہے، اس واسطے اوہناں نے اس جیہڑی غربت جیہڑی ڈیفینیشن ہے اوہ ہی بدل دتی ہے کہ اگر تسیں 8000 روپیہ کمانے آ یا اس توں اتے، تسیں غریب کوئی نہیں ہیگے۔ گل ہی ختم، غریب مکا دتا۔ یعنی نہ رہے گا بانس، نہ وجے گی بانسری۔ ٹھیک ہے، جدوں بانس ہی نہیں ہیگا تے بانسری بننی کتھوں؟ جدوں بننی نہیں ہیگی تاں وجنی کتھوں؟ بہرحال، اس بیان توں بعد پیپلز پارٹی دی جیہڑی رہنما نیں شرمیلا فاروقی، اوہناں نے قومی اسمبلی دے وچ بڑا تگڑا جیہا سوال چکیا ہے اور اوہناں نے پچھیا کہ کی 8000 روپے کماؤن والا شخص، تسیں مینوں ایہہ دسو کہ آپدا گھر چلا سکدا ہے؟ کی اوہ آپدے بچیاں دا ڈھڈ جیہڑا اوہ بھر سکدا ہے؟ اوہناں نے ایہہ مطالبہ کیتا ہے کہ بھئی جیہڑی ایہہ ڈیفینیشن کڈھی ہے نا غربت دی، اور جیہڑا ایہہ طریقہ کار تسیں بنایا ہویا کہ غریب کیہڑا ہیگا ہے، ایہہ جیہڑا نواں قانون تسیں کڈھیا ہے نا، ایہہ فوری طور دے اتے بدلی کرنا چاہیدا ہے۔ ایہہ مذاق جیہڑا نا، ایہہ مزید نہیں چلنا چاہیدا کہ تسیں ہر واری جیہڑا غریب ہیگا اوہدا مذاق اڑاؤ۔ شرمیلا فاروقی نے الزام وی لایا۔ اوہناں نے آکھیا کہ حکومت نے بجٹ دے وچ اک نوجوان دی قیمت تہانوں پتہ کنی لائی ہے؟ 32 روپے۔ 32 روپے اک نوجوان دی قیمت لائی ہے۔ اوہناں نے ایہہ وی آکھیا کہ جی ملک دے وچ 65% آبادی ہے نوجواناں دی، اور حکومت نے نوجواناں واسطے جو بجٹ رکھیا ہے، اوہ ہر نوجوان واسطے 32 روپے بندے آ۔ جد کہ ایس ویلے اگر آپاں اسلام آباد دی گل کریے یا ویسے مجموعی طور تے گل کر رہے آں، ایتھے لاہور دے وچ وی ایہی صورتحال ہے ویسے، ٹھیک ہے۔ اک معمولی جیہا سموسہ آلو والا، اوہدے وچ وی کجھ نہیں ہوندا، سارا اوہ ہوا ای بھری ہوندی وچ، اک آلو پایا ہوندا سموسے دے وچ، 40 روپے دا ہے اوہ۔ باقی کسے تسیں چنگی جگہ تے کھاؤ گے تاں 80 روپے، 120 روپے ریٹ وی ہیگا، لیکن ویسے جیہڑا نا اوہ کوئی 40-50 روپے دے قریب ہے۔ یعنی انسان دی قیمت سموسے توں وی گھٹ ہو گئی ہے، اک سموسے توں وی گھٹ ہو گئی ہے۔ بڑے افسوس دی گل ہے۔ معاشی استحکام دے جنے وڈے وڈے دعوے کیتے جاندے نیں، عام شہری دیاں مشکلات دے وچ اونا ہی اضافہ ہوندا ہے، کمی نہیں ہوندی۔ غریب نوں پہلے ہی جیہڑا نا اوہ ایہہ چکی وچ پیہندے پئے نیں، ہن اک متوسط طبقہ وی تیزی نال سکڑدا پیا۔ اور غریب بندا جا رہیا اے۔ نوجواناں دے وچ بے روزگاری ودھدی جا رہی اے۔ کاروباری لاگت دے وچ وی بے پناہ اضافہ ہو گیا۔ ہر گھر the budget مسلسل دباؤ دا شکار اے۔ بجلی اور گیس دے جیہڑے بل نیں، اوہ تاں بمب ڈگدے پئے نیں۔ تعلیمی اخراجات اوہ پہنچ توں ہی باہر ہوئے پئے نیں۔ علاج معالجے دیاں سہولتاں اوہ وی پہنچ توں باہر نیں۔ روزمرہ ضروریات دیاں جیہڑیاں قیمتاں نیں، اوہ عوام واسطے جیہڑا اوہ اک عذاب توں گھٹ نہیں ہیگیاں۔ اور ایہی وجہ ہے کہ معاشی اشاریاں دے وچ جیہڑے بناندے نیں نا، اینے اعداد و شمار ہے، اتنے اشاریہ یہ ہے اور اتنا کچھ کر دیا ہے، ایہدی جیہڑی اتار چڑھاؤ ہے نا، ایہہ بڑا معمولی جیہا ہیگا اے عوام واسطے۔ کوئی ایہہ اعتماد پیدا نہیں کردا، کیونکہ اگر ڈھڈ خالی ہووے نا، تاں ایہہ اعداد و شمار وی چنگے نہیں لگدے۔ روزگار دے مواقع جیہڑے نیں، اوہ روز بروز محدود ہوندے پئے نیں، اور ساڈے ملک دے خاص کر کے جیہڑے نوجوان نیں، اوہناں واسطے نوکریاں اوہ تاں لبھی جاؤ تے نہیں ملدیاں۔ تسی اکثر سوشل میڈیا دے اُتے بہت سارے لوکاں دیاں ویڈیوز ویکھدے او، خاص کر کے نوجوان، PhD کیتی ہوئی اے، اک معمولی جیہا ٹھیلا جیہا سڑک دے اُتے لایا ہویا۔ فیر کہندے آ کہ جی ساڈے ملک چ ترقی بہت زیادہ ہیگی اے۔ ایہہ تاں ہجے کچھ، ایہہ تاں جمعہ جمعہ 8 دن وی نہیں ہوئے اس بجٹ نوں، ہجے اگے ویکھیو ہوندا کی اے، بندا کی اے۔